غریب دا یار تاں ہائی بھٹو بے نظیر۔ اچھا۔ او تاں گئے مر، باقی آ سارے ایویں گن توں غزے والے۔ ہمیشہ بندے دی اک قوم ہوندی ہے۔ ہاں جی۔ اے تساں کتھوں پڑھ گھدے؟ بلاول بھٹو وی، زرداری وی، پہلے تاں تساں اس دا جواب دیو۔ ہاں جی۔ اساں تاں اس دے واسطے، اساں بھائی جان اس واسطے بنایا ہے کہ ملک واسطے اچھا کریسی۔ اچھا۔ ملک نوں لیڈ کریسی۔ ہاں۔ انہاں دا ملک کوں کرپشن دے حوالے کر کے کھا پی گئے نے سارا کجھ ہی۔ کھا پی گئے نے؟ ہاں، سارا کرپشن ہی کرپشن۔ کس طرح کھا گئے نے؟ یار، تے فیر ملک اتے کیوں نہیں؟ نہیں تے جیویں ساڈا پاکستان ہے تے سپر پاور ہونا چاہیدا ہے۔ اچھا۔ لیڈرشپ اچھی ملے تے سپر پاور ہووے۔ اچھا۔ اے جے مقروض کریندے نے، او جیہڑا قرضہ گھندن، کدے کریندے نے، انہاں توں کوئی پچھن والا؟ میں سنیا دو دو۔ اگلے جیہڑے اساں حساب کیتا ہے، اے گندم جیہڑی رادھی آئی ہے نا، ہاں جی۔ ایندا سانوں 800 روپیہ من دا پوندی ہے۔ اچھا۔ 800 روپیہ من دا۔ تے ہن نال اعلان کر دتا ہے بھئی 4000 من دا، 4000 من دا۔ اچھا۔ اے رہائی ہے، اوندا خرچہ گن تے اوندی مستاجری بنا کے ہر شے، کھاد، پانی، ہاں۔ 800 روپیہ من دا پوندی ہے۔ اچھا۔ تے اے 4000 روپیہ من the rate کیویں ہو گیا ہے؟ او جیہڑے زمیندار ہن، انہاں نے 2-2 لکھ روپیہ کلے دا ٹھیکہ، او آہدن جی اتنا ریٹ ہے، ہاں۔ تے 2-2 لکھ روپیہ کلے دا دیو۔ اے، اچھا، کیویں بندا ہے؟ تے تسی زمین لئی ٹھیکے تے؟ ہاں، زمین لئی ہے ٹھیکے تے۔ اگے میں وہینا ہامی 40-45 نال، ہن آہدن 2 لکھ روپیہ کلے دا دیو۔ کیہڑا ضلع، کیہڑی جگہ؟ ملتان، ضلع ملتان، شجاع آباد گاؤں ہے۔ اچھا، تے کی فصلاں زیادہ کاشت کردے جی؟ اے گندم اساں دے، گندم ہووے، لوک مکائیاں کوں چالو ہے، او بیاں بیاں چیزاں کوں چالو ہے۔ اچھا۔ گندم ہووے۔ اچھا۔ جو دانا انہاں چ پیسی آ، سٹوراں چ پیسی آ۔ اچھا۔ غریباں واسطے ہے کوئی شے نہ، 5000 روپیہ من دا آٹا ہے۔ ہاں۔ تو لائناں لگیاں پن، ہک ہک ٹرالی دے نال جیہڑا آندا ہے، 500 عورت ہے، 500 جوان ہے۔ اچھا۔ ہاں۔ نہیں، تسی ہن الیکشن ہووے گا تے، ہاں، تسی کون چاہندے، کون وزیر اعظم بنے؟ اوئے اساں آہدے اوہ بنے جیہڑا غریب دا یار ہووے۔ غریب دا یار تاں ہائی بھٹو بے نظیر۔ اچھا۔ او تاں گئے مر، باقی آ سارے ایویں گن توں غزے والے۔ اچھا۔ غریباں کوں رواون والے تے اکواون والے۔ نہیں، بلاول بھٹو تاں ہیگا، پی ڈی ایم دے وچ بیٹھا ہے، شہباز شریف نال۔ بھٹو ہے۔ نہیں، بلاول۔ ہمیشہ ہووے یار، بھٹو ہووے۔ کھل کے گل کرو۔ ہمیشہ بندے دی اک قوم ہوندی ہے۔ ہاں جی۔ اے تساں کتھوں پڑھ گھدے؟ بلاول بھٹو وی، زرداری وی، پہلے تاں تساں اس دا جواب دیو۔ نہیں، اسی تاں گل دا جواب دیو، قوم ہمیشہ بندے دی ہک ہوندی ہے۔ اچھا۔ اے بلاول بھٹو وی تے زرداری وی، اے تاں زرداری ہے، بھٹو کتھوں ہے؟ تہاڈا بھٹو ہے یار۔ او بے نظیر دا پتر نہیں۔ چاچا، توں بادشاہ ہے۔ سن، سن، اک، ہاں، سن۔ گل ہی نہ کر، تیری اولاد ہے، میری اولاد ہے، ڈھیر نانکیاں دے وچ۔ نہ، ویسے ہی قوم ماں کوں آکھن نا، سن، ماں نوں آکھن نا بھئی ابے کوں روٹی نہیں دیونی، او کوئی نہ دیسی۔ او یار، تیری گل صحیح ہے، بھٹو دا خاندان صحیح ہے، بس۔ بھٹو خاندان تاں صحیح ہے، ہاں۔ قوم کہیں دے پیو دے ناں تے چلدی۔ اوئے، او پیو دے ناں تے نہیں چلدی، ہن ماں دے ناں تے پئی چلدی ہے۔ پیو جو انہاں دا زرداری آہی تے ماں انہاں دی آہی بھٹو۔ بھٹو۔ نہیں، ہن بلاول بھٹو وزیر اعظم بن جائے، صحیح ہے۔ ہاں، بن جائے، او صحیح ہے۔ او، اچھا، غریب دا دان خان، او اج توڑی اوندا پیسہ چلدا پیا ہے۔ جی۔ چھوڑ یار، بس۔ غریباں کوں ملدا، انہاں نے بند کرا دتا ہے۔ اچھا، تسی کی کہندے، بلاول بن جائے وزیر اعظم؟ نہیں، نہیں، بلاول نہیں ملک نوں لیڈ کر سکدا۔ کون بنے وزیر اعظم؟ عمران خان ہی بنے گا۔ اے دان خان بھٹو والا صحیح ہے۔ اچھا، عمران۔ بھٹو خاندان رہیا کوئی نہیں، زرداری قبضہ کر دتا ہے۔ اچھا، اور زرداری نے ملک نوں اچھا نہیں چلایا؟ نہیں، اچھا نہیں چلایا، بالکل ہی اچھا نہیں، کسے قیمت ہی اچھا نہیں۔ صحیح۔ انہاں نوں اپنا پروٹوکول تے اپنیاں گڈیاں۔ صحیح ہے یار۔ اچھا، جے عمران خان بن جا فیر؟ او عمران خان یار شودا، او میری گل سن، او وی ہائی صحیح۔ ہاں۔ اے گل دیکھو، او وی ہائی صحیح۔ اچھا۔ غریباں دے در حق چ نہ، چلو کوئی نہ کوئی۔ عمران خان کتھوں ساکوں تے کچھ ساڈے علاقے لکھ لکھ کے او کھادی زمیندار وینن۔ ساڈا ضلع ملتان دے وچ۔ او یار، گل سن میری، کمی او ہے شوق، او ہے ہک شوق، گل کوں سمجھ۔ ہاں جی۔ او ہے شوق۔ صحیح ہے۔ شوق دے پچھوں تاں ول بندہ مر پوندا ہے نا۔ رناں چوکھیاں نہیں چاچا۔ نہیں۔ ڈو، ڈو۔ ڈوئیں ختم۔ ڈوئیں ختم۔ اے ڈوئیں ختم۔ اللہ تعالیٰ او کوئی بندہ بھیجے جیہڑا انہاں غریباں کوں سکھ دیوے۔ ہاں جی۔ او بندہ بھیجے۔ استاد۔ آئی وے سمجھ، اے انہاں دا کائے نہیں سکھ۔ اے آپاں تے لڑدے کھڑے نے غریب شودے، ہن لائناں لگے کھڑے نے، اٹے دیاں لائناں لگے کھڑے نے غریب لوک۔ ہاں چاچا، کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہے، اللہ دی رحمت ہے۔ کی ناں ہے؟ سعید احمد۔ تے لیاندا ہے اٹھ آٹھ؟ جی ہاں۔ تے ووٹاں کینوں دینیاں نے؟ جی؟ ووٹاں کینوں دینیاں نے ووٹاں؟ ووٹاں کہیں کوں نہیں، ساڈے نے کھڑا ہے بھونے۔ غریب شودے لائناں لگے کھڑے نے۔ بے نظیر او ہائی۔ بے نظیر او ہائی، بھٹو او ہائی، غریباں کوں مرلے ڈے گئی ہے۔ ہاں جی۔ اج کنال کنال، 10 10 مرلے چک بنا کے ڈے گئی ہے۔ ہاں جی۔ اچھا، ول بے نظیر آئی پئی اوندے بعد۔ ہاں جی۔ تے او بہوں اچھا بندہ آئی پیا۔ اوں نے غریباں کوں اتنے فنڈ دتن، غریباں کوں اتنے فنڈ دتن، اتنے دتن، لوک ڈاڈھا۔ غریباں کول کھسیندے کھڑے۔ اچھا، اے تھوڑا ایس سائیڈ تے، ایس سائیڈ تے آئے۔ غریباں کول ہتھوں کھسیندے کھڑے۔ اچھا، او بھٹو دان خان بہت اچھا ہائی، بہوں اچھا ہائی پیا۔ ہن وی اللہ کرے بھٹو دان خان آ ونجے۔ غریباں لوکاں کوں نہیں، ہن اے نا پاکستان نے بھٹو نوں کنی کو واری ووٹ دینے نے، بھٹو دے ناں تے جیہڑا فوت ہو گیا؟ اساں اگے وی بھٹو دے ناں تے دتے نے اج تک۔ بھاویں او، نہیں، او بھاویں فوت ہو گیا، اے وی بھٹو نوں ووٹ بھٹو نوں دتے ہن۔ اچھا۔ سارے زمیندار ساکوں گھوگھا دتا نے۔ ہاں۔ بھئی تساں اڈے ڈیو، اڈے ڈیو، اساں ہنائیں کوں دتے ہن۔ اچھا۔ ہاں۔ نہیں، ہن تاں بھٹو فوت ہو گیا ہے، بھٹو شہید ہو گیا۔ اوندے بعد آخر او فوت ہو گیا۔ اوندے بعد اوندی بے نظیر فوت ہو گئی، ہن کینوں ووٹ اوندا پتر نہیں یار۔ زرداری نوں ووٹ دے۔ ہاں، دیسوں۔ اچھا۔ نہ، نہ، اوندا اے اپنا بلاول بھٹو کوں۔ نہیں، زرداری نوں کیوں نہیں دیندے؟ نہ، نہ، او یار غریب دا یار ہے۔ اچھا۔ یار غریب دا یار ہے۔ عوام دیندی ہے، غریب عوام دا ووٹ ہوندا ہے۔ اچھا، اچھا۔ باقی زمیندار تاں نہیں دیندے۔ اچھا چاچا جی، تہاڈیاں گلاں سن کے بڑا مزہ آیا۔ ہاں۔ ہاں جی، تسی کی کہہ رہے جی؟ میں کہ غریب بندہ جیہڑا لائناں لگا، عورتاں لائناں لگیاں کھڑیاں تے انہاں دے لگے نا چنگا فائدہ نہیں۔ سارے غریب لوک شودے دھکے دینے، اڈے، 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 چنگی گل ہے؟ نہیں، نہیں، صحیح گل ہے، دیکھو، آپ دے کھڑے، کوئی غلط گل ہے؟ ہیں؟ ہن ساڈے، اچھا، ساڈے دھیاں بھینیاں لائناں لگیاں کھڑیاں۔ آٹا کوئی دیندا، کوئی نہیں دیندا، کوئی ہتھوں نال دھکے نال دے۔ کیا شناختی کارڈ آٹا پیا ملدے۔ ہاں جی، کی ناں تہاڈا؟ اللہ دتا۔ کینوں ووٹ دینا ہے؟ تے ڈردے کیوں پئے؟ بے نظیر کوں۔ قربانی اونٹاں دی ہونی ہے؟ نہیں، پیپلز پارٹی دے۔ Peoples party? بالکل۔ زرداری نوں؟ نہیں۔ اور؟ بلاول بھٹو نوں۔ تے زرداری نوں کیوں نہیں، بلاول نوں کیوں؟ اوہنوں نہیں دینا۔ غریب دا یار کوئی نہیں نا، غریباں کوں ڈیوے نا ہر شے۔ اچھا۔ غریباں دا اے دانا سستا کرے، اے ہر شے سستی کرے۔ شناختی کارڈ نوٹ کر گھنو، نمبر نوٹ کر گھنو، چاچے۔ ناظرین، لوکاں دیاں گلاں سنیاں نے، بڑا مزہ آیا ہے۔ ہن تہانوں اسی اونٹاں دی منڈی وکھاونی ہے، اونٹاں دا میلہ وی وکھاونا ہے۔ تے اسی تاں آئے اونٹاں دا میلہ وکھاون سا، اے اونٹ تہانوں وکھاون لگے آں جیہڑے لڑائی والے اونٹ نے۔ السلام علیکم۔ قریب آ جائیے، قریب آ جائیے۔ ماردا نہیں۔ السلام علیکم۔ کی ناں تہاڈا؟ میرا ناں محمد ہارون لشاری۔ ہاں جی؟ محمد ہارون لشاری۔ کتھوں آئے جے؟ تونسہ شریف۔ اچھا۔ تے اے تسی اٹھ لڑائی واسطے لیاندا ہے؟ جی ہاں، اے لڑائی واسطے ہی ہے، ویچن واسطے ہی ہے جی۔ ایندی کنی قیمت ہے؟ ایندی قیمت ہے 12 لکھ۔ ماشاءاللہ، ایندی 12 لکھ تے قربانی وی لگدا ہے؟ جی ہاں، ادھر این منہ کرو جی، این منہ۔ قربانی تے لگ جاسی۔ اچھا، قربانی لگ جائے گا؟ جی ہاں۔ ایندی عمر کنی ہو گئی؟ ایندی عمر 8 سال۔ اچھا، ایندا نیٹ چلدا ہے؟ جی ہاں۔ ناظرین، اے اٹھ تے نیٹ وی چلدا ہے، وائی فائی وی چلدی۔ اچھا، کتھوں لے کے آئے؟ تونسہ شریف، اڈا ریت۔ قیمت 12 لکھ۔ کنی؟ 8 لکھ؟ نہ، 12 لکھ، 12 لکھ۔ 12 لکھ۔ جی۔ تے اگر توں نا 10,000 روپیہ گھٹ کر لے، میں اٹھ خرید لینا تیرا۔ 10,000؟ 12 لکھ چ 10,000 روپیہ چھڈ دے۔ چلو، کوئی ڈر نہیں، صلاح کر لیسوں۔ نہیں، پہلے توں صلاح کر لے۔ صلاح کر لیسوں۔ کیوں جی؟ ہاں، اینے بندے کھڑے سندے نے پئے۔ یار، صلاح کر لیسوں، مسئلہ کائیں نہیں۔ توں دس، توں راضی ہیں؟ مسئلہ کائیں نہیں، صلاح کر۔ میں لے ہن توں راضی نہ ہوویں تے فیر ایویں میں کیندے نال صلاح کراں؟ میرا تاں کیمرہ مین ہیگا، میں اوندے نال صلاح کر سکنا۔ جڈاں گھنن والی نیت تے اساں دے دیسوں۔ تے گھنن والی نیت توں اسی قصوروں آئے ہاں۔ جی۔ صحیح پیسے دس یار، کنے دا لے؟ پیسے 12 لکھ۔ اے تاں 12 لکھ توں نہیں گھٹو۔ نہیں گھٹ کردا پیا۔ چلو آپاں ہور ویکھ لینے۔ 5 کر گھندے، 5۔ نہیں یار۔